ہیں پہاڑوں کی چٹانیں، مانا کہ اونچی ہیں پہاڑوں کی چٹانیں، یارو، رب نے بھیجا خان کو بند کرنے ان کی دکانیں۔ اداروں میں لگاتے رہے ہیں لوگ، اداروں میں لگاتے رہے ہیں لوگ جانے پہچانے اور کانے۔ او یارو، خان ختم کرے گا، او یارو، خان ختم کرے گا ظلم، کرپشن، کمیشن، رشوت اور برائی بھی، کیونکہ خان صاحب نے نیک اور سمجھدار لوگ اداروں میں ہیں لگانے۔ رک رک جاندا پانی اے، نانی کے لیے شعر ہے۔ رک رک جاندا پانی اے، سیلاب والیاں نوں وی ہتھ کرا گئی، ایڈی مکار ایہہ چوراں دی نانی اے۔ اچھا جی، فیر سنو جی، کوئی چپلی کباب ہووے، کوئی چپلی کباب ہووے، خان توں سوا کسے نوں نہیں ووٹ پاؤنا، بھاویں کوئی کڈا وی نواب ہووے۔ زندہ باد۔ ہوٹل تے رکے چار یار، ہوٹل تے رکے چار یار، او جنہاں رل کے پیتی کافی اے۔ او یارو، خان وی اوہی کرنا چاہندا اے جو کیتا لیبیا کرنل قذافی اے۔ فیر اگلا سنو جی۔ خاناں وچوں ساڈا اک خان جو ہے، سارے پاکستان دی جان جو ہے۔ کیوں سوہنے دا، کیوں میں خان دا گلہ کراں، میں تاں لکھ واری بسم اللہ کراں۔ کیتے خان نے سارے کم جو چنگے نیں، ہوئے ملک دے وڈے وڈے غدار ننگے نیں۔ کیتے خان نے سارے کم جو چنگے نیں، ہوئے ملک دے وڈے وڈے غدار ننگے نیں۔ خان دا دنیا چ ناں جو ہے، خان پاکستان دی پہچان جو ہے۔ کیوں سوہنے دا، کیوں لمبے دا گلہ کراں، میں تاں لکھ واری بسم اللہ کراں۔ روس جا کے خان نے لینی تیل گیس سستی سی، جیہدے نال امریکہ دی چڑھ گئی پسلی وی۔ امریکہ نوں چڑھیا بخار جو ہے، امریکہ لوے لمے لمے ساہ جو ہے، اس باطل نوں دتا ہلا جو ہے۔ کیوں سوہنے دا، کیوں میں خان دا گلہ کراں، میں تاں لکھ واری بسم اللہ کراں۔ عمران خان زندہ باد۔ عمران خان زندہ باد۔ عمران خان زندہ باد۔ ایہہ گھٹ تھوڑا جیہا۔ جی، السلام علیکم، میں PP 143، ضلع شیخوپورہ، تحصیل صفدرآباد سے ہوں۔ جی۔ تو ہمارے ادھر ہے نا جی، برجیس طاہر تھے نون لیگ کے، ان کے جو گردن میں سریا تھا، ان کے لیے یہ شعر تھا۔ میرے قائد محترم ہیں سردار محمد سرفراز ڈوگر، انشاءاللہ MPA PP 143۔ کیہنوں دئیے ووٹ چاچا، سب دے ڈھڈ چ کھوٹ ای چاچا۔ کیہنوں دئیے ووٹ چاچا، سب دے ڈھڈ چ کھوٹ ای چاچا۔ جدوں الیکشن جت جاندے نیں، کدے مری تے کدے گلگت جاندے نیں۔ پا کے پینٹ تے کوٹ چاچا، کیہنوں دئیے ووٹ چاچا۔ واہ۔ ڈھاباں والیو کر لو تہیے، ووٹ سردار سرفراز ڈوگر نوں دئیے۔ ایہدی کریے سپورٹ چاچا، ایہنوں دینے ووٹ چاچا۔ شاہ کوٹوں میں بس چ بیٹھا، فاروق آباد تک لئی رپورٹ چاچا۔ اوہنے کہیا عمران خان دے ووٹ چاچا، عمران خان دے ووٹ چاچا، عمران خان دے ووٹ چاچا۔